صرف تانوں بیدار کرن واسطے چند جملے پڑھاں گا نبی پاک علیہ السلام دی شان دے بارے. جیڑا جملہ اچھا لگے سبحان اللہ ضرور کہنا. ذرا جاگ کے بیٹھو. نبی پاک علیہ السلام دی شان دے بارے چند جملے. سونیا سونیا زلفن میرے پیر دیا. کہو جس سونے نبی دا تسی تذکرہ سن دے پئے ہو تے سونی جی آواز چ کہو ہاں سبحان اللہ. جا کے بیٹھو. اللہ دے شیر پنجاب حضرت مولانا افضل شاکر صاحب دا بھی درس ہے تے پہلے تسی ایڈے سست ہو تے جاگو کی دو. سونیا سونیا زلفن میرے پیر دیا. سونیا سونیا زلفن میرے پیر دیا. جس دی انگلا چن آسمانی چیر دیا. سونیا سونیا زلفن میرے پیر دیا. سونیا سونیا زلفن میرے پیر دیا. اس مکڑے نو جو تک لیندا انہوں اپنا ہوش نہ رہندا. انہوں اپنا ہوش نہ رہندا. مٹیاں نے گلاں مٹیاں نے گلاں شیما دے ویر دیا. سونیا سونیا زلفن میرے پیر دیا. سونیا سونیا زلفن میرے پیر دیا. اللہ سونا اے کرم کمائے ساڈے خواب وچ مدنی آئے. ساڈے خواب وچ مدنی آئے. اکھیاں نے بکیاں اکھیاں نے بکیاں سونے دی تصویر دیا. سونیا سونیا زلفن میرے پیر دیا. جس دیا انگلا چن آسمانی چیر دیا. سونیا سونیا زلفن میرے پیر دیا.